اک او نکو ٹیڈو، بڑی سوہنی بکری آ وی۔ اوہ وی دکھا دے یار۔ ایہہ اج پیکج میں کہیا دوستاں نوں۔ ٹھیک ہو گیا۔ چھوٹے پیکج۔ اوہ ددھ والی لگدی مینوں۔ ددھ والی، مگر بچہ وی اے۔ آہ دکھا دے، جہاز وی دکھا دے۔ دوستو، آہ جہاز اڈدا وی دیکھ لوو، کئیاں نوں بڑا شوق ہوندا وا اڈدا ویکھن دا جہاز، تے میں کہیا چل ایہہ وی دکھا دئیے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کی حال چال اے؟ تسیں ویکھ رہے او عبداللہ فرید گوٹ فارم، میں تہاڈا میزبان غلام فرید۔ دوستو، حضرت لوط علیہ السلام دی بیوی نوں اللہ پاک دی ذات جہنم چ پا دیوے، جدکہ فرعون دی بیوی نوں اللہ پاک دی ذات جنت عطا فرما دیوے۔ اللہ دی ذات نوں اس چیز دی کوئی پرواہ نہیں کہ کون کسے دا کی لگدا، اوہ صرف ایمان دی مضبوطی دیکھدا اے۔ اللہ پاک سانوں ایمان دی مضبوطی عطا فرماوے۔ دوستو، اسیں اج آئے آں نیاموآنہ فیصل آباد منڈی، بدھ والے دن لگدی اے۔ تے منڈی the location اس طرح وا دوستو کہ نیاموآنہ بائی پاس، نیاموآنہ سمندری روڈ تے مکوآنہ بائی پاس دے اتے ای ایہہ لگدی اے بالکل۔ تے اگر تسیں آؤ سمندری روڈ ولوں دی تے فیر لگدی اے ایہہ سمندری روڈ دے نال نال اک رفان مل آندی اے۔ رفان مل دے نال نال نا اک روڈ آندا وا، نیاموآنہ روڈ اوہنوں کہندے، 2-3 کلومیٹر اندر آ کے منڈی لگدی اے۔ تے دوستو، اگر کوئی دوست اپنے فارم دی یا اپنے جانوراں دی ویڈیو بنوانی چاہندا، ساڈا فون نمبر آ 0300 6531106۔ دوستو، اج ویڈیو دے نال جڑے رہیا جے، اج ویڈیو سکپ نہ کریا جے، تہانوں بڑا مزہ آئے گا ان شاء اللہ تعالیٰ۔ تہانوں بڑے اچھے اچھے جانوراں دا وزٹ کراواں گے اور تہانوں کافی معلوماتی گلاں وی دساں گے کہ تسیں بکری فارمنگ کس طرح کر سکدے او، ایہدے کی نقصانات نیں، ایہدے کی فائدے نیں۔ اگوں سردی آ رہی آ، سردی دے بچاؤ واسطے اسیں کی کرنا تے کی نہیں کرنا ہیگا، کس طرح جانوراں نوں نقصان توں بچانا وا، اوہدے بارے چ وی تہانوں اسیں دسدے آں کجھ تھوڑا جیہا۔ دوستو، اکثر لوک بکری فارمنگ شروع کر لیندے آ، لیکن کجھ معلومات نہ ہون دی وجہ توں اوہناں دے جانور بیمار ہو جاندے آ۔ موسمی اثرات دی وجہ توں اوہناں دے جانور موسم برداشت نہیں کردے۔ بکری اک سینسیٹو جانور آ۔ جس طرح اسیں اپنے بچیاں نوں پالدے آں، ایہناں واسطے وی اس طرح ای سانوں ماحول مہیا کرنا پیندا وا۔ جدوں اسیں اوہ نہیں کردے، فیر ایہہ بیمار ہو جاندے، فیر اسیں جنا مرضی علاج کروا لئیے، فیر ایہہ صحیح نہیں ہوندے۔ دوستو، میرے کہن دا مطلب ایہہ اے کہ جیہڑا بندہ وی بکری فارمنگ دا شوق رکھدا وا، اوہ ایہناں واسطے پہلے موسماں توں بچان واسطے کوئی حویلی، کوئی اپنا کمرہ، کوئی ایسی چیز لازمی تیار کرے جیہدے وچ ایہناں نوں سخت ماحول توں، سخت موسم توں بچایا جا سکے۔ ہن سردی آ رہی اے دوستو، سردی دے وچ جیہڑا بندہ اپنے جانوراں نوں سردی توں بچا لئے گا، کوئی ایسا کمرہ، کوئی ایسی جگہ جتھے کوئی ایئر لاک ہووے، جتھے مطلب ہوا اندر نہ جاوے، سردی اندر نہ جاوے، تے جانور تہاڈے کدی وی بیمار نہیں ہون گے، تہانوں کسے وی دوائی دی ضرورت نہیں پئے گی۔ ایہہ گل میری نوٹ فرما لو، جیہڑا وی بندہ بکری دا شوق کرنا چاہندا وا، اوہدے واسطے پہلے اپنے گھر دے وچ یا اپنی جگہ تے یا اپنی چھت تے اوہ ماحول بناوے ایداں دا کہ جیہدے وچ بکری موسماں دے اثرات توں محفوظ رہوے۔ ٹھیک ہو گیا دوستو؟ ایہہ سردی واسطے خاص طور تے سپیشلی انتظام کریا کرو کہ ایسا کمرہ ہووے جتھے اندر ہوا نہ جاوے۔ تے کوشش کریا کرو کہ بیک سائیڈ والا جیہڑا کمرہ ہوندا نا پچھے، کوئی اس طرح دی اگے وی چتائی ہووے تے پچھے وی چتائی ہووے، جیہڑا پچھلا کمرہ وا اوہنوں فیر ایداں پردے شردے لا کے بالکل ایئر لاک کر دیا کرو تے تہاڈے جانور کدی وی بیمار نہیں ہون گے۔ دوسرے نمبر تے اوہناں دا تھلے والی جگہ جیہڑی، اوہدی لازمی صفائی کریا کرو، دوسرے چوتھے دن، پنجویں دن، ستویں دن، اوہ گلی نہ ہووے۔ تہاڈا جانور بیٹھن لگے اوہنوں زمین ٹھنڈی نہ لگے۔ اج کل منجی دی کٹائی ہو کے ہٹی آ، کھوری عام مل جاندی آ، تے اوہ لیا کے تسیں تھلے پا سکدے او، منجی دی کھوری جیہڑی آ اوہ تھلے پا سکدے او، تے اوہ بڑی بہترین جگہ بن جاندی اوہناں دے بہن واسطے، بڑا اچھا بیڈ بن جاندا۔ تے تہاڈے جانور کدی وی بیمار نہیں ہون گے۔ تسیں اک بکری رکھو، 100 رکھو، 10 رکھو، کدی وی جانور تہاڈے بیمار نہیں ہون گے، نہ تہانوں دوائیاں دی ضرورت پئے گی۔ جدوں دوستو اسیں ایہناں دی اس چیز دا خیال نہیں نا کردے ہیگے، تے فیر ایہہ ساڈے جانور بیمار ہو جاندے، فیر اسیں جنیاں مرضی دوائیاں پا لئیے، فیر نقصان فیر واجب ہو جاندا، نقصان فیر لازمی ہوندا وا۔ اس کر کے نا جیہڑا وی بندہ بکری فارمنگ دا شوق کرنا چاہندا، اوہ ایہناں چیزاں دا لازمی خیال رکھے تے ان شاء اللہ اللہ پاک دی رحمت نال کدی وی نقصان نہیں ہوئے گا۔ آؤ چلیے منڈی تے منڈی دا وزٹ کریے۔ تیرے سوہنے آ، بہت پیارے جانور۔ الحمدللہ سارے اپنے ٹاپ کوالٹی دے۔ لیکن گل ایہہ آ کہ منت والی گل آ کہ ریٹ we جائز ای کریں۔ ہاں، ریٹ نہ زیادہ کریں۔ جانور تیرے سوہنے آ۔ ایہدے وچ نر کنے تے مادیاں کنیاں وا؟ تن مادیاں نیں، باقی نر نیں۔ تن مادیاں نیں تے باقی نر نیں؟ ہاں جی۔ مادیاں تے ہتھ رکھ، کیہڑیاں کیہڑیاں وا؟ مادی اک ایہہ اے۔ اک آہ مادی ہو گئی ہتھ والی۔ تے ایہہ مادی اے۔ اک آہ مادی ہو گئی، دو۔ ایہہ مادی اے۔ تن ہو گئیاں۔ دو اے۔ تیسری ایہہ مادی، تن مادی۔ اچھا، اوہ جیہڑا سی؟ اوہ وی مادی سی؟ ہاں جی، اوہ مادی۔ چار مادیاں ہو گئیاں؟ ہاں جی، چار۔ اچھا، تن کالیاں ڈبیاں تے اک ناگری ڈبی، ہے نا؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ہاں، نس نس جاندی اے۔ اچھا، ایہناں دے پیسے کنے کنے منگدا سوہنے ویر؟ پوری لاٹ دے؟ ہاں، پوری لاٹ دے ای دس دے۔ ویر پھڑیں، پھڑیں یار۔ 19-20 دا فرق اے جانوراں دا، فیر اوہ بعد چ جیہڑا بندہ 28,000 روپے فائنل پوری لاٹ دے۔ لے بھئی۔ اک اک بچے دا بھائی۔ لما پندھ نہ کراویں، چھوٹا مل کر۔ 35-35,000 ریٹ کردا پیا، بچے میرے اک اک توں ویکھ لا۔ پہلے میری گل، مال تیرا سوہنا وا، ریٹ جائز کر، جنے دا ویچنا نا اوہ گل کر۔ مال سوہنا وا، جائز گل کر، کوئی ویلا نہ کراویں تے نہ کھپاویں۔ اوہ کپڑا کڈھیو جی، بچے دے منہ چوں کھا لیا اوہ کپڑا آ۔ اچھا، دسو حکم۔ پورے 27-27 توں کر دے۔ میں کہیا اکو گل کر دیو۔ اکو گل، پورے 26-26,000۔ نہیں، اک ہوئی، جدوں اک ہوئی میں چپ کر جانا وا۔ جانوراں دے حساب نال مل لا لا۔ جانور تیرے سوہنے آ، لیکن ریٹ اکو ای لا دے سارے، پٹھے دا فی پٹھا لا دے ریٹ۔ جیہڑا بندہ اکٹھے جانور لوے، اوہنوں کی ریٹ لاؤنا؟ پورے 26-26,000۔ اکو ای فائنل میرے کول، میں سن لیا۔ 26-26,000۔ یار، پکی آواز لا نا، اکو ای پکا بندہ پکی گل کریا کر۔ صاحب، تسی تاں بڑے کھپاون لگ۔ نہیں، کھپاندا توں پیا واں مینوں۔ او بچے ای ویکھ۔ مل وی باہلا منگ لیا تے اتوں مینوں ای توں کہی جاندے آ وا سوہنا لگا بئی۔ تیرا ناں کی آ؟ ناں کی تیرا؟ وحید۔ وحید صاحب، توں پکا وپاری آ۔ مل وی آپ اوہدا منگیا تے مینوں وی کہی وی مینوں ای۔ ویکھ میرے۔ میں بچے ویکھ لئے، جائز مل کر ای کوئی۔ بچے تاں تک۔ وحید صاحب، مل جائز کرو، بچے سوہنے آ تیرے ماشاءاللہ۔ کھڑے رہن دے، آ جا اورے میرے کول آ جا۔ پیسے دس کنے؟ دسے نیں۔ اکو گل کر دے نا یار پکی۔ 26,000 روپے۔ یار میں کہیا پکی آواز لا کوئی۔ پورے 25-25,000 نوں کر۔ توں گل سمجھیا نہیں میری۔ ہاں۔ اک آواز لا دے سدھی، ہاں یا نہ والی۔ ہاں نہ، 25-25,000، جیندا دل کرے لو، جیندا نہیں دل کرے بے شک۔ یار 25,000 زیادہ وا چودھری، تھوڑا مناسب۔ ہاں نہ۔ ہیں؟ ہاں نہ، اس توں گھٹ 1 روپیہ نہیں۔ اچھا چلو، فون نمبر بول اپنا۔ 0310۔ 0310۔ 6939۔ 6939۔ 369۔ 369۔ کو فون تے پیار ہو جاؤگا نا؟ پوری لاٹ چ ہو جاسی۔ ہاں، ٹھیک ہو گیا دوستو، کہندا فون تے وی پیار ہو جائے گا۔ جیہنے زیادہ جانور لینے، اوہنوں ڈسکاؤنٹ کر دے گا۔ جانور ایہدے سوہنے آ ماشاءاللہ، چنگے جانور آ سارے ای، سارے دیسی آ، سارے نسلی جانور نیں ماشاءاللہ، لاپر شاپر ساریاں دے ٹھیک نیں۔ تے فون نمبر تسی سن لیا، فون کرو گے تے ہور وی پیار کر لے گا۔ ٹھیک اے بیلی، مہربانی ویرے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال چال اے؟ جی، اللہ دا کرم بھائی۔ ایہہ بچے نر نیں کہ مادیاں نیں؟ ایہہ تن نر نیں تے دو مادیاں نیں۔ مادیاں کیہڑیاں؟ مادیاں تے ہتھ لایو ذرا۔ مادی اک اے بلیک، اک آہ مادی۔ اک اے ڈبی اے۔ اچھا، اک ناگری ڈبی مادی تے اک بلیک مادی اے۔ تے باقی تن نر ہیگے نیں۔ تن نر اے، براؤن بچے وکھا۔ تے اوہ جیہڑا بچہ وا کھڑا سائیڈ تے، اوہ نہیں ویچنا؟ نہیں، نہیں، اوہ الگ اے۔ اچھا، اوہ الگ آ، اوہ ویچنا ویسے اوہ وی؟ نہیں، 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 نہیں۔ اچھا، اوہ نہیں ویچنا ہیگا۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ بچے ماشاءاللہ ویکھو کیڈے پیارے نیں۔ ہاں، بچے سوہنے ماشاءاللہ، لاپر شاپر ٹھیک آ، کلر ٹھیک آ، ناگ دے کلر دے بچے۔ دوستو، دو مادیاں نیں، اک کالی مادی اے تے اک ناگری ڈبی مادی اے۔ کٹھیاں بدھیاں ہوئیاں نیں۔ تے باقی اک منٹ، میں لتاں کھول دے۔ باقی ناگرے کلر دے نیں ماشاءاللہ، جانور سوہنے جانور نیں۔ تے ریٹ پچھدے آں بھائی کولوں، ریٹ کی کہندا وا۔ جانور بڑے پیارے ماشاءاللہ۔ آہ جیہڑا بھائی نے ہن رکھیا نا اگے کیمرے دے، ایہدا ذرا قد ساریاں توں چنگا وا، سوہنا وا، کلر بڑا پیارا وا۔ پیارے نیں، بچہ ماڑا اک ای نہیں اے۔ اچھا، ایہدا کنا ریٹ آ اوہ جیہڑا کھڑا وا؟ ایہہ کلے دا 40,000 روپیہ ریٹ کر رہے۔ واہ بھئی واہ۔ بھائی، چیز تاں ویکھو نا بھائی جان۔ بیلی، ریٹ جائز کریا کر، ایویں نہ کریا کر، ستایا نہ کر۔ اکو پکی آواز لا، 40,000 دا ہن کیہنے لینا مینوں دس۔ اچھا، 2,000 گھٹ کر لیساں۔ ایہہ 2,000 دی خاطر میں تیرے نال ایہہ گل کیتی آ۔ یار، پورے 35,000۔ نہیں، میری گل سن، اک منٹ، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ جی، جی، جی۔ گل پہلے مل ای صحیح منگ، مل ای صحیح منگ پہلے۔ چیز دا مل۔ نہیں، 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 ایہہ 35-40 والا بکرا ای نہیں ہیگا جیہڑا توں مل اینا منگ لیا وا۔ ویکھ لو نا چیز۔ یار، میری گل سن۔ ویکھ لو چیز۔ ویڈیو بنوانی اے نا میرا پتر، جائز مل کریا کر۔ ویڈیوز، ٹھیک اے۔ تسی ساڈیاں ویڈیو ویکھدے ہوسو، کافی ویڈیو ویکھدے، ساہیوال توں آئے، ٹھیک اے نا؟ مینوں پتا، میں تینوں جاندا واں، لیکن توں کافی بندیاں نیں میرا بھائی، کافی ویڈیو۔ او اینا پندھ نہ کرایا کرو، ایہہ 40,000 والا نہیں ہیگا، جائز گل کر۔ 35,000، 35,000 والا۔ 35,000 دا، 35۔ اکو پکی آواز لا۔ پورے 34,000 دا بچہ دے۔ میں کہیا ویلا نہ کر۔ یار جی، ہن توں ہاں، اکو گل کر، اکو جائز، جو جائز کیتی میں چپ کر جانا۔ جائز گل کریں گا تاں فیر ایداں نہیں یار۔ چل، 32,000 دا دے۔ میں کہیا پکی آواز لا، کتھے چھڈنا وا؟ بھائی، 32,000 دا دینا، 32,000 توں گھٹ نہیں۔ 32,000 زیادہ وا۔ فائنل 32,000 اے اس بچے دا۔ ساری لاٹ دا؟ میرے اس کلے بچے۔ آ باقیاں دا کی کی ریٹ دسدا پیا واں ایہناں دا؟ باقی جیہڑا ایہہ بچہ اے، ایہدا 30,000۔ اچھا۔ بچے دا۔ تے ایہناں دا؟ ایہناں the final 25-25,000، final جیہڑے لے۔ 25-25,000، اوہ 30,000، تے اوہ سب توں پہلے والا 32,000 روپیہ۔ جے کوئی کٹھے ای لے لوے پنجی فیر؟ میں کٹھے دسی تے کھڑا پیا۔ فیر لکھ دے؟ دا 32 دا، نہیں، کون دیندے لکھ دے؟ فیر کنے دے آ؟ پنجی کنے دے آ؟ دسیا تاں ہے میں۔ پنجی کنے دے، پنجی؟ 75 دا اے تے 30 دے آؤ کر لا۔ ہاں۔ کتنا ہو گیا؟ 75 تے 25 ہو گیا 1 لکھ۔ یار، گل سن، فائنل آپاں ڈیڑھ دے دے دیساں فائنل۔ کنے دے؟ ڈیڑھ دے۔ بھائی 75,000 آ بنیا وا۔ بھائی، اک 40 دے دے۔ ٹھہر جا، ٹھہر جا، ٹھہر جا، کی ہو گیا؟ حساب تے کر لا پہلے، بندا اے۔ تیرے حساب نال ای اک 30 بندا وا۔ اک 32 تے اک 30۔ بھائی، 30 تے 30 توں اوہناں دا آکھیا 60۔ 32 اوہدا آکھیا۔ توں ہن آکھیا کہ 30، 30 اوہناں دا لا لا تے 75 اوہناں دا لا لا۔ 32 اوہدا آکھیا۔ ویڈیو چ ریکارڈ ہو گیا، میں تینوں سنا دینا۔ ہاں، 32 آکھیا۔ 32 اوہدا آکھیا۔ 30 پا کنے ہو گئے؟ نہیں، نہیں، 32 دا کیا؟ چلو میاں، 30، 30 دے۔ 30، 30 دے ہو گئے نا، توں آکھیں پہلے مل کے۔ 30، 30 دے ہو۔ اے دے یار، اک منٹ حوصلے نال گل کر۔ 30 تے 30 60 ہو گیا۔ ہاں جی۔ 60 تے 70، 75، 75۔ آ 75، اک 35 ہو گیا۔ ہاں، ہاں۔ اک 35، اک 35 بندا، توں کہندا مینوں ڈیڑھ دے دے۔ اک 35۔ کس حساب نال منگیا پہلے ایہہ دس، اسیں پاگل آں؟ 30 دے لا جا۔ نہیں، اسیں پاگل آں یار، تیرے کول آئے چوری، توں ایداں دا نہ کر۔ تیرے حساب نال ای اک 35 بندا پیا، توں مڑ کے ڈیڑھ دے دے۔ گل جائز کر۔ تیری دعا چاہیدی اے۔ اچھا۔ اک 30 دے، اک 30 دے پنجے۔ اوئے، اوہ تے ہو گیا، اک 30 دے بندا ای اینا وا۔ اک 35۔ جائز کر، جائز گل۔ اچھا، جائز گل کر۔ اکو ای گل کیتی اے بھائی۔ پکی آواز لا دے اکو ای یار۔ چلو، اک 27 دے دے دیساں۔ ایہہ کیہڑی پکی آواز ہو گئی؟ یار، اک 25 دے دے دیساں، پنجے کوئی اکٹھے دے۔ یار، جائز گل اے، فائنل گل اے، فائنل گل اے بھائی، فائنل گل۔ نام کی دسیا اپنا؟ محمد شہباز۔ شہباز صاحب، کوئی جائز گل اکو کر۔ جائز کر دتی اے بھائی۔ تہاڈا فون نمبر لائیے، پکی آواز لا اکو۔ فائنل کر چھڈی۔ میں اس توں بعد چ نہیں تینوں پچھنا، اکو پکی آواز لا دے۔ ہاں۔ یار، اک 20 دے، ہاں کہ نہ، اس توں گھٹ۔ اک 20 دے؟ ٹھیک ہو گیا دوستو، 1,20,000 روپیہ پنجاں دا کہہ رہیا جے۔ فائنل۔ بچے بھراواں نوں وکھا بھئی کیڈے پیارے۔ تقریباً بن جاندا وا، تقریباً 24، 24، 23، 23 ہزار۔ او یار، جیویں مرضی آ سمجھ لو، ٹھیک اے نا؟ دوستو، لیکن جیہڑی گل میں کیتی اے، فائنل ایہہ گل۔ 1 لکھ 20 دے فائنل۔ 20,000 دے فائنل، ٹھیک ہو گیا۔ کلے کلے the rate ہی میں دسیا، ٹھیک اے نا؟ ٹھیک ہو گیا۔ کلے کلے the rate. Phone number بولو اپنا۔ 0312۔ 0312۔ 19۔ 19۔ 46۔ 46۔ 101۔ 101۔ ٹھیک ہو گیا، مہربانی ویرے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال چال ویرے؟ اللہ دا شکر جی، کرم جی۔ ایہہ بربریاں دا جوڑا جیہڑا وا، ایہہ کی ہیگے، نر آ کہ مادیاں وا؟ نر اے جی۔ دوویں نر آ؟ نر اے۔ ٹھیک ہو گیا۔ تے ایہناں دے پیسے کنے حاجی صاحب؟ ایہہ 90,000 منگدے۔ چھوٹے چھوٹے جانور آ جی، جانور دا پیسے اوہدے حساب نال منگو، مناسب ریٹ کر کے دسو۔ بربرے آندے پچھے دا جی۔ نہیں، نہیں، اینے وی نہیں آندے ہیگے، کوئی مناسب گل کرو جائز۔ 85,000 دے۔ اکو گل کر دیو حاجی صاحب، جتھے چھڈ دینے فائنل۔ 80 دے ہونے جی۔ میں کہیا مناسب گل کر دیو، جنے دے جانور اے، تھوڑا جیہا مناسب کر دیو ریٹ، تاکہ تہاڈے وک جان، تہانوں ویڈیو بنوائی دا کوئی فائدہ ہو جاوے۔ کی فائدہ کبن؟ ہاں جی۔ کنے فائنل کیتے ہن؟ 80,000۔ چلو، فون تے کوئی پیار ہو جاؤگا؟ ہاں جی۔ دوستو، وائٹ رنگ دی جوڑی اے بربریاں دی، تہاڈے سامنے آ۔ تے 80,000 روپیہ کہہ رہے نیں فائنل۔ تے گوشت تے ایہناں دے وچ مساں 10-10 کلو ہونا وا، تے ریٹ تسیں زیادہ منگ لیا، ہن آپاں کی دسیے ایتھے؟ نسل دا مل ہوندا جی۔ نہیں، اوہ نسل دا تے ٹھیک اے، لیکن مل تسیں زیادہ کیتا۔ بہرحال، فون نمبر دیو اپنا۔ 0308۔ 0308۔ 57۔ 57۔ 500 پورا۔ 500 پورا۔ 98۔ 98۔ کیہڑی جگہ توں؟ فیصل آباد۔ فیصل آباد۔ کی حال چال اے ویرے؟ جی۔ آ بریڈر اپنا ویرے؟ ہاں جی، ہاں جی۔ کنی ہائٹ ہوئٹ اے ایہدی، کوئی پتہ وا؟ ایہہ 45 ہائٹ۔ منی ہوئی آ؟ ہاں جی۔ کہ اندازے نال ای دسدے پئے آ؟ اندازے نال ای دسدے پئے میرا خیال۔ چلو، اندازہ ای سمجھ لو۔ 45 تے تھوڑی گھٹ لگدی اے۔ چلو، بہرحال بریڈر چنگا وا، قد کاٹھ چنگا ماشاءاللہ دوستو بریڈر دا۔ 45 ہائٹ دسدے آ، کوئی چلو 44 ہو جاؤگی بس ایسے۔ نہیں جی، 45 اے۔ 45 پوری آ؟ ہاں، ٹھیک ہو گیا۔ تے مونہوں کی ہیگا وا؟ مونہوں پورا ہو۔ مونہوں پورا وا؟ ہاں جی۔ اٹھ دند پورا وا دوستو، بریڈر چنگا وا، فریش اٹھ دند آ تے ایکٹیو بریڈر آ ماشاءاللہ، قد کاٹھ والا سوہنا بریڈر ہیگا وا۔ پیسے کنے ویرے ایہدے؟ پیسے جی 5.5 لکھ منگدے۔ 5.5 لکھ؟ ہاں جی۔ بریڈر دے پیسے منگ چودھری۔ شے دے پیسے منگدے آں۔ نہیں یار، میں وی جانور رکھے ہوئے آ، کوئی جانور دے جائز پیسے منگ، جنے دا ویچنا آپاں اوہ گل کریے۔ جائز ای منگے۔ نہیں، جائز نہیں ہیگے، ایہہ تے بہت ناجائز آ۔ چلو جی، اپنی اپنی سمجھ دی بات اے۔ اچھا، اکو گل کرو، کتھے چھڈ دینا آپاں جائز؟ نہیں، فائنل 5 دا دینا۔ نہیں، جائز گل کر دے یار۔ 5 دا ای دینا۔ چودھری، جائز اکو گل کر دے یار، جانور تیرا سوہنا وا ماشاءاللہ۔ جھالر وی ہیگی آ، لاپر وی ٹھیک ہیگے آ، لیکن ریٹ توں زیادہ کردا پیا میں، ریٹ مناسب کر۔ نہیں، مناسب کیتے۔ اکو پکی آواز لا دے یار، نہ کھپا ایداں۔ نہیں بھائی صاحب۔ نہیں، ریٹ توں صحیح کیتا جو میں چپ کر جانا جو، اپنی جائز روزی رکھ کے ریٹ لا، کم نبیڑیے وچوں۔ نہیں، میرا ہے ای گھر دا اے۔ چلو گھر دا وا تے فیر ٹھیک آ، مناسب ریٹ دس دے کنے دا چھڈنا اینڈ۔ ریٹ مناسب ای دسیا۔ تے شام نوں وی اونے دا دینا ای اے تے ہن گل کردے آں، تیرا وک جاؤگا۔ ہاں جی۔ اچھا، اکو گل کر۔ جیہڑی ماڑی چنگی پیار محبت ہوئی، اوہی اے۔ چل ایتھے ای کر دے نا جیہڑی ہیگی اے، توں تے ریٹ ای بڑا زیادہ منگ لیا وا۔ پچھے گا تاں کر لاں گے۔ یار چودھری، ہن توں تے قسم ای کھا کے بہہ گیا، باٹا دی دکان تھوڑی آ۔ جانور واقعی سوہنا وا، توں وی سوہنا وا۔ لیکن ریٹ مناسب کر۔ میں 5.5 ڈیمانڈ کیتی سی۔ ڈیمانڈ توں 10 لکھ منگ کے مڑ کے کہہ دے میں اینے چھڈ دتے، ایہہ نہیں سواد۔ پتا کی، جنے دا مال ہیگا نا، اسیں تہانوں آہ نہیں کہندے ہیگے کہ یار توں ساڈے کہن تے بہت گھٹ کر کے دے دے، لیکن جانور the rate لا کے دے دے، جتھے ویچنا گل ختم کر۔ ہاں۔ کوئی نہیں، 5-7 ہزار والی۔ اکو گل کر، 5-7 ہزار دا رولا نہیں ہیگا، رولا لما آ۔ کنا کو لما رو؟ اچھا، تسیں آپ ہی کرو نا، تساں کرنا وا، اسیں نہیں کرنا ویرے۔ مال تہاڈا وا، اللہ تہاڈے نصیباں چ کرے، تسیں بولنا، حکم کرو جی۔ 4.90 دا۔ میں کہیا یار، اک پکی آواز لا دے، نہ کھپا، تیری مہربانی۔ بس۔ اک آواز لا دے پکی، میں اوس توں بعد چ تینوں کہواں ہی نہ کہ یار واقعی تیرا ریٹ جائز آ۔ فیر پنج والی گل ہی اے۔ نہیں، توں اکو گل کر دے جائز۔ نہیں، بس جائز کرتی۔ کی؟ اینڈ کر۔ دوستو، 4 لکھ تے 90 ہزار روپیہ کہہ رہیا۔ بریڈر چنگا وا، بریڈر دی بہت اچھی کوالٹی آ ماشاءاللہ، لاپر شاپر ٹھیک ہیگے آ، جھالر وی ٹھیک ہیگی آ، ہائٹ وی ٹھیک ہیگی آ، لیکن ریٹ تھوڑا جیہا زیادہ۔ کوئی فون تے تے پیار ہو جاؤگا کہ نہیں؟ کرتا جی پیار۔ ریٹ تہاڈا تھوڑا زیادہ وا، فون تے کرنا پینا پیار، فیر وکنا جانور۔ کوئی آئیے گا تو پھر کراں گے۔ ہاں، ٹھیک ہو گیا۔ اپنا فون نمبر بولو۔ 03000۔ 03000۔ 137720۔ بھائی، سائیڈ تے ہوئیے ذرا اک اگے۔ آواز دے دیا کر اوہناں نوں۔ 03000۔ 137720۔ 137720۔ کیہڑی جگہ توں ویرے؟ میں فیصل آباد توں۔ فیصل آباد کیہڑی جگہ توں؟ پینسرے۔ پینسرے توں۔ چلو ٹھیک ہو گیا، فون آیا تے پیار کر لیا جے۔ جی۔ دوستو، بریڈر بہت اعلیٰ کوالٹی دا زبردست بریڈر ہیگا جے ماشاءاللہ۔ تے فون کرو گے تے ماشاءاللہ پیار وی ہو جائے گا۔ کہندے جانور چنگا ہیگا جے رکھن والا، تازہ اٹھ دند ہویا جے۔ ٹھیک اے بھائی، مہربانی۔ جی ٹھیک۔ السلام۔ ٹھیک ہو گیا۔ السلام علیکم جی۔ کی حال چال اے ویرے؟ اللہ شکر بھائی۔ ایہہ جانور کی اے مونہہ اپنا؟ دوندا ہیگا بھائی۔ دوندا اے؟ دکھاؤ ہاں ذرا پٹ کے دند ایہدے۔ ایدھر آ، دند دکھا۔ کلوز کر کے، فل کلوز کر کے دکھائیں۔ دوندا؟ لو جی، دوندا جانور آ دوستو، ہائٹ وی ٹھیک آ ماشاءاللہ۔ کنی ہائٹ آ، پیمائش کیتی اے؟ 45 ہیگی۔ نہیں، 45 نہیں لگدی، تھوڑی اے، 45 والا دیو۔ 45 اے۔ ہیں؟ 45۔ پیمائش کیتی اے تساں؟ پیمائش کیتی اے۔ کہ اندازے نال ہی دسدے پئے؟ نہیں، کیتی اے۔ پکی 45 اے؟ ہاں۔ جے گھٹ ہویا فیر؟ ایہہ نہیں اسیں کہہ سکدے، لیکن 45 ہونی چاہیدی اے۔ فیر اوہی اندازہ ہی ہو گیا نا، فیر پکا نہ ہویا نا۔ کیتی سی۔ گھٹ ودھ تے 42، 43 لگدی اے مینوں، 45 نہیں ہیگی، 42، 43 توں ودھ نہیں ہیگی ایہدی، کیونکہ اسیں وی جانور رکھے، سانوں پتا۔ اچھا حاجی صاحب، ایہدے پیسے کنے ویرے؟ ایہدا 4 لکھ روپے ہوئے۔ 4 لکھ تے ہو گیا، تے جائز کنے لینے آ؟ اکو گل۔ ناجائز ہے نہیں بھائی۔ نہیں، جائز دسو نا فائنل جیہڑے لینے آ۔ فائنل آ جی، فائنل۔ اکو آواز لا دیو فائنل کہ آپاں اینے دا چھڈ دینا وا۔ 10,000 روپے وچ گھٹ کر لاں گے۔ بھائی صاحب، 10,000 دا رولا ہی نہیں، 4 لکھ روپیہ تسیں منگیا وا۔ ایہہ چیز وی دیکھو۔ تے لکھ دوڑا ہو جاندا، 4 لکھ گنن لگیاں ای۔ بھائی، پالن لگے وی لکھ دوڑا ہو جاندا۔ او تہاڈی گل بجا وا، ٹھیک آ، تسیں پیسے دسو جائز جیہڑے ایہدے لینے آ۔ جائز پیسے دسو، اکو گل۔ صحیح ہے ریٹ تے بھائی۔ اپنی جائز روزی رکھ کے لاؤ، آپاں ویچیے ایہنوں کہ لازمی شام تک کن پھڑ کے کھلونا ایہدا۔ سانوں کوئی رولا نہیں، ساڈے کول ماشاءاللہ ہور وی چار پنج گھر۔ اللہ تہاڈی خیر کرے، کوئی گل نہیں، تسیں جائز گل کرو، اکو گل تے آپاں نبیڑیے ایہنوں وچوں۔ 10,000۔ اپنی جائز روزی رکھ کے نا حاجی صاحب، اکو گل میں کہیا کر دیو، مہربانی تہاڈی۔ 3.80 کر لاں گے بھائی۔ میں کہیا اکو فائنل آواز لا دیو، کتھے چھڈ دینا وا، اوس توں بعد میں تہانوں کہواں ہی نہ۔ اکو آواز لاؤ پکی۔ بریڈر تہاڈا سوہنا ماشاءاللہ، دوندا بریڈر اے، جوان آ۔ 3.70 کر لاں گے، ایہہ توں تھلے نہیں ہونا۔ 3.70؟ اینڈ۔ میں کہندا سی کر لیندے تھوڑا جیہا گنجائش۔ بھائی دیکھو، چیز دیکھو۔ تہاڈا فائدہ ہو جاؤگا، تہاڈے وک جاؤگا۔ جے تاں ماڑی چیز ہے، فیر دسو۔ چیز نہیں ماڑی ہیگی، چیز بہت اچھی ماشاءاللہ سوہنی۔ پیسے وی چنگے ہونے چاہیدے۔ ناگرا ڈبہ اے، دوندا وا، ہے وی ماشاءاللہ لوا اے، لیکن ریٹ تھوڑا زیادہ تسیں کردے پئے او۔ میں کہندا سی اک پکی آواز لاؤ تے آپاں کم نبیڑیے۔ بالکل ٹھیک ہے بھائی۔ کی؟ چلو، کوئی جیہڑا فون کروگا بندہ، نال پیار محبت کر لاں گے اسیں۔ یار چلو، ہن ساڈی تے ایہدی قدر کرو، میں کوئی 150 کلومیٹر سفر کر کے تہاڈے کول آیا واں، اوہ تے کر لئیو، ساڈا تے حیا کرو۔ پنج ہور گھٹ کر لو۔ کنا؟ میں کہندا پنج پنج والی گیم نہ کرو، سدھا حساب لا دیو اکو ہی۔ ٹھیک ہے بھائی۔ کی؟ 3.65 کر لو بس، ایہہ توں تھلے نہ۔ 3.65 زیادہ وا بیلی، ریٹ ایہدا ہے نہیں گا اینا۔ ہن میں کی کراں، تینوں میں کداں سمجھاواں؟ زیادہ ریٹ منگدا پیا میں، تھوڑا جائز کر لا میرا ویر۔ آپاں ایہنوں لائیے، تیرا نمبر لائیے تے کم نبیڑیے۔ اسیں وی 1.5 گھنٹے دی ویڈیو بن جانی ایداں۔ ہاں جی، حکم کرو، کی کہن لگے؟ اسیں وی پالدے آں، سانوں وی پتا۔ بالکل ٹھیک اے، تسیں پالدے او، محنت کیتی آ، لیکن مال دا مل لاؤ، فیر وی اینا زیادہ نہ لاؤ۔ اک پکی آواز لا دیو۔ پنج ہور گھٹ۔ کنا؟ 3 لکھ 60 ہزار کہ 50 ہزار؟ 60۔ 3 لکھ 60 ہزار روپیہ دوستو کہہ رہے آ۔ فون آوے تے پیار ہو جاؤگا نا؟ چلو کر لاں گے تھوڑا بہتا بھائی۔ ٹھیک ہو گیا، کہندے فون تے وی پیار ہو جائے گا۔ 3 لکھ تے 60 ہزار روپیہ فائنل کیتا، دوندا جانور آ تے ماشاءاللہ لاپر شاپر تہاڈے سامنے، قد تہاڈے سامنے آ، ٹردا پھردا وی تسیں ویکھ لو، ماشاءاللہ ایکٹیو جانور آ، بہت ایکٹیو آ۔ اپنا فون نمبر بولیا جے۔ 0300 پورا۔ 0300۔ 3662۔ 3662۔ 103۔ 100 3۔ 3۔ کیہڑی جگہ توں؟ فلائی پنڈ ہیگا، کھوڑے والے توں اگے کھڑا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تسیں تے اپنے علاقے دے، میں جڑانوالے دا واں۔ اچھا، اچھا۔ ہاں، ہاں، اپنے کول ہور وی جانور ہوندے اوتھے پنڈ؟ گھر ہیگا۔ ٹھیک ہو گیا۔ تے کی کی جانور کھڑے آ اوتھے، ذرا دس دیو تفصیل اوہناں دی۔ بکرے آ، بکریاں ہیگیاں اپنے کول۔ نہیں، بریڈر وی کھڑے آ کہ قربانی والا مال کھڑا؟ بریڈر ہی آ جی۔ تے قربانی والا کنا کو مال کھڑا وا؟ قربانی نہیں، نہیں۔ کوئی نہیں کھڑا؟ بریڈر ہی ویچن دا مزہ جی، قربانی۔ بریڈر ہی کھڑے آ۔ بریڈر کنے کھڑے آ اپنے کول گھر؟ چار ہور کھڑے۔ تے اوہ مونہوں کی کی ہیگے آ، کہ دوندے آ، لوے آ، کداں دے؟ اک چوگا ہیگا وا۔ ہاں۔ باقی کھیرے ہیگے ذرا۔ باقی کھیرے بریڈر کھڑے، چنگی کوالٹی والے آ؟ ہاں جی۔ ماشاءاللہ۔ دوستو، نمبر دوبارہ بولیو ذرا۔ 0300 پورا۔ 0300۔ 3662۔ 3662۔ 103۔ 103۔ فلائی پنڈ آ ایہناں دا، جڑانوالے توں کھوڑیانوالہ روڈ جیہڑا، اوس روڈ دے اتے پنڈ آندا وا۔ کھوڑیانوالے دے تقریباً قریب ہی بن جاندا۔ ہاں جی، کھوڑیانوالے توں۔ تے ایہہ جانور کہندے ساڈے کول ہور وی ہیگے آ، گھر کھڑے آ بریڈر، کھیرے بریڈر وی ہیگے آ تے چوگے بریڈر وی ہیگے آ، گھر کھڑے آ۔ تے بکریاں شکریاں وی ہیگیاں نیں؟ ہاں جی، بکریاں۔ بکریاں کنیاں کو نیں؟ بکریاں پنج ہیگیاں وا۔ کیہڑیاں وا، گبھناں کہ بچھڑاں؟ نہیں، اوہ سوئیاں ہوئیاں ہیگیاں۔ سوئیاں ہوئیاں وا؟ دو سوئیاں ہوئیاں، دو یعنی کہ تن جیہڑیاں ویسے ہیگیاں۔ تن بچھڑاں وا؟ نہیں، اوہ پٹھاں ہیگیاں جی۔ اچھا، تن پٹھاں وا تے دو سوئیاں ہوئیاں وا۔ اوہناں دے مگر کی کی آ جیہڑیاں سوئیاں ہوئیاں وا؟ اک دے مگر دو شیلیاں ہیگیاں وا۔ اچھا۔ اک دے مگر دو لیلے آ، اک لیلی۔ اچھا، دو لیلے، اک دے مگر تن جاں بچے آ تے اک دے مگر دو بچے آ؟ ہاں جی، ہاں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو ٹھیک ہو گیا دوستو، ایہناں کول پنڈ مال ہور وی کھڑا، جیہڑے دوست نوں چاہیدا ہووے، فون نمبر تسیں سن لیا وا تے اوتھے جا کے تسیں مال ہور وی خریداری کر سکدے ہو۔ ٹھیک ہے بھائی، مہربانی۔ ٹھیک ہے بھائی۔ وعلیکم۔ کی حال چال ہے ویرے؟ ٹھیک جی۔ ایہہ شیرا پرنٹ بکری جیہڑی گبھن ہے، خالی آ؟ 2 مہینے دی ہے، خالی کر کے دساں گا جی۔ 2 مہینے دی بنی۔ نہیں، فیر میری گل سن اک منٹ، دو گلاں نہ کریا کرو، گل کریا کرو اک۔ سودا خالی دا جی۔ تسیں 2 مہینے والی گل ہی ختم کر دیو نا، جدوں ہے ہی خالی ہے تے فیر خالی ہے بس۔ خالی کر کے۔ اوہ 2 مہینے والی گل ایویں ٹرک دی بتی مگر لاؤن والی گل ہوندی آ۔ یا کہو گبھن آ یا کہو خالی۔ نہیں، خالی دسو۔ خالی آ، بالکل صحیح آ۔ اچھا، مونہہ کی ہیگی آ ایہہ؟ چھ دند۔ چھ دند دا دکھاؤ ذرا پٹ کے۔ دیکھو چھگی آ کہ اٹھ دند پوری آ؟ کھول، کھول، اٹھ دند پوری آ۔ نہیں، چھ ہی آ۔ چھ دند۔ چھ ہی آ، چھ ہی آ۔ چھگی آ دوستو، اٹھی نہیں ہیگی ایہہ۔ ماشاءاللہ بکری لوی آ تے قد کاٹھ وی سوہنا وا، ڈبل ہڈی والی بکری آ ماشاءاللہ۔ لاپر وی ٹھیک ہیگی آ، شیرے پرنٹ دے وچ آ تے بادامی سنگ آ، ماشاءاللہ بہت پیاری بکری آ۔ ایہدے پیسے کنے ویرے؟ ایہدا 1,20 جی۔ اگے وی کدی ویچیا مال کہ اج پہلی واری ویچن لگا؟ ایہہ ویچنے آ۔ اوہ گل کرن والی کر، فنڈر بکری دا 1,20,000 منگی جان ڈیا۔ بھائی، چیز اچھی ہے۔ او اللہ دیا بندیا، میرے کول اینا کھپیا نہیں جاندا ہیگا، مل جائز کر اکو ہی۔ حکم کرو۔ میں کی دسنا، میں تیری ویڈیو لانی، تیرا وک جاؤگا جے مل جائز ہویا تے۔ اکو ہی آواز لا پکی۔ 90 توں گھٹ نہیں دینی۔ لے۔ اس توں 1 روپیہ۔ فنڈر بکری دا مل لا چودھری، فنڈر ہیگی، ایہہ کیہڑا گبھن ہیگی؟ نہیں، زیادہ مل لا اکو، زیادہ مل لا، اکو گل کر۔ 90 توں گھٹ 100 ہی نہیں دے۔ تے جے 100 گھٹ ہویا اوہدے کول فیر؟ نہیں، نہیں۔ ہیں؟ 90 توں گھٹ۔ نہیں، جے اوہدے کول ہویا ہی 100 گھٹ، فیر کی کرے گا؟ نہیں دینا۔ نہیں دینی۔ ہیں؟ 90 توں گھٹ نہیں۔ اچھا، ٹھیک ہو گیا۔ ایہہ تے تیرا مل فیر زیادہ، سدھی گل۔ نہیں، نہیں، زیادہ نہیں۔ زیادہ مل آ۔ کوئی جائز کر لے اکو گل میں۔ کرنا ہی نہیں گھٹ اس توں۔ چل فون نمبر بول اپنا۔ 0310۔ 0310۔ 6146142۔ 6146142۔ آہ جانور اگے کر ذرا کیمرے دے۔ ایہہ ددھ والی۔ ددھ والی آ؟ ددھ وی ایہدے کول تھوڑا ہی آ، ادھا کلو ہونا دو ٹائماں دا، بڑی مشکل ہے نا۔ نہیں، اک ٹائم دا ادھا۔ اک ٹائم دا ادھا کلو؟ ٹھیک ہو گیا۔ تے مونہوں کی ہیگی ایہہ؟ ایہہ پوری ہے۔ ہاں ہاں، پوری ہے مونہوں۔ تے ایہدے پیسے کنے ویرے؟ ایہدا 65,000۔ 65,000 روپیہ؟ ہاں جی۔ چھڈنی کتھے ہے ایہہ؟ چھڈنی ہے 50 دی، اس توں گھٹ نہیں۔ 50 توں گھٹ نہیں چھڈنی؟ پکیاں گلاں؟ کوئی رعایت؟ کوئی وادھا گھاٹا؟ نہیں، نہیں۔ ماڑا جیہا کریں ذرا تھلے ماڑا جیہا۔ بنانی شروع کر میں۔ نہیں، نہیں، کچھ نہیں ہوندا، ایہنے پسمنا ہی ہے۔ تسلی نال بنا۔ تسلی نال۔ لا۔ آ جا ایدھر اٹھ کے توں، پراں نوں ہو جا، اوہنوں بنان دے۔ دوستو، تن بچے آ ایہدے نال، نر نیں کہ مادیاں نیں؟ مادیاں بھائی، تنے۔ تنیں مادیاں نیں؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ددھ بہت آ ماشاءاللہ بکری کول۔ ہاں، بکری سوہنی ہے ماشاءاللہ تیری۔ تے مونہوں کی ہیگی ہے، پوری لگدی؟ بہت جوان پوری ہے۔ پوری اٹھ دند آ۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تیرے پیسے کنے حاجی صاحب؟ پھڑ لو جانور کوئی۔ 2,20 بھائی۔ 2,20,000 روپے؟ ہاں جی۔ کوئی جائز؟ ددھ بہت آ بھائی، فری بکری۔ ددھ واقعی صحیح ہیگا وا بکری کول، لیکن مل تسیں زیادہ منگ لیا وا۔ پورے 2 دی دے داں گا بھائی۔ نہیں، اکو گل کرو جائز جتھے چھڈ دینی آ۔ دوستو، بکری ویکھو، حوانہ چیک کرو، ماشاءاللہ بکری سوہنی آ تے سنگ لمبے آ تے لاپر وی ٹھیک ہیگے بکری دے، ناگرے کلر دی بکری آ۔ ماشاءاللہ چنگا دُدھ آ بکری کول، لیکن مُل تھوڑا زیادہ دسدے پئے آ، مُل مناسب کرو جی۔ 180 دی کر دیاں گے بھائی۔ اکو پکی آواز لا دے۔ پکی آواز اوہی دنبے والی لانی اے، جیہڑی دنبے والی لائی سی، اوہ تہاڈی ویڈیو تے۔ لا دیو پکی آواز۔ اونے دے ای ویچیا جی۔ ٹھیک ہو گیا، لاؤ۔ بکرا چینا وی اونے دے ای ویچیا جی۔ لاؤ، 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 آواز لاؤ، اکو ای پکی آواز لانی اے، فیر ودھ نہ منگنے ہیگے، 1 روپیہ وی نئیں ودھ منگنا ہیگا۔ پورے 1.5 دی دینی بھائی۔ 1.5 لکھ دی؟ ہاں جی۔ میں کہندا تھوڑا 1.5 دا لکھ توڑ دے۔ نئیں بھائی۔ توڑ دے، توڑ دے۔ 1.5 لکھ روپیہ گنن لگیاں لکھ دوہرا ہو جاندا۔ اگر دُدھ بکری کول 6 کلو نئیں، 5 کلو نئیں، 4 کلو نئیں، 3 کلو نہ آیا، بکری دے پیسے میں واپس۔ تے 6، 5، 4 وچ کیوں گنا تا؟ لوک جھوٹھ بولدے نیں بھائی، ویرے، 6 کلو، 5 کلو، نئیں، 4، 3 کلو ہیگا۔ 3 کلو نہ ہووے، 3 کلو ہیگا۔ میں بکری واپس۔ 3 کلو واقعی ہیگا وا۔ تے توڑو فیر 1.5 دا لکھ، اکو گل کرو، پکی آواز لاؤ۔ پورے 45۔ اس توں تھلے نہ جانا۔ سدھا کر پہاڑا۔ چلو 40 دی کر دیں۔ 1 لکھ تے 40 ہزار۔ ہاں، اس توں گھٹ نئیں ہونی۔ جیہدا دل کرے فون کرے، جیہدا میں دنبے دا کہیا سی۔ ہاں۔ 80 کہیا سیگا، 80 دا ویچیا۔ 1,40,000 روپیہ، تن بچے دوستو نال، مادیاں نیں نال، 1,40,000 روپیہ کہہ رہیا، کہندا جیہدا دل کرے فون کرے۔ تے یار ایہدا سخت ہو کے تے نئیں کوئی، چاہ پانی اگلا کہوے میں پینا آ کے فیر۔ فیر جیہدا دل کرے میرے گھر آ کے چو لوے بکری۔ او چاہ نئیں پیونی اگلے نوں، آپ وی کھائی جانا، روٹی وی کھائی نال۔ کھانا۔ روٹی کھادی آ؟ ہاں جی، کھادی۔ چاہ پیتی آ؟ تے جے اگلا بندہ آ کے کہوے میں وی روٹی کھانی، چاہ پینی فیر؟ کھانا وی کھواواں گے اوہنوں۔ تے فیر اوہی میں گل کرن ڈیا واں، سخت نہ ہو، نرم ہو کے گل کر۔ بھائی فرید، ایداں میں ایداں ای تہاڈے چینل تے سودے ویچدا۔ 40,000 روپیہ۔ ہاں جی۔ فون نمبر بولو۔ 0300۔ 0300۔ 7970۔ 7970۔ 210، ملک اکبر، فیصل آباد ڈی ٹائپ۔ اکبر، فیصل آباد ڈی ٹائپ کالونی۔ ٹھیک آ، مہربانی ویرے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بھائی صاحب، کی حال چال اے؟ کرم اے رب۔ ٹھیک او؟ دونیں جانور صحیح آ رہے ویڈیو چ؟ بھائی صاحب، ایہہ جانور کی اے کیہڑے مونہہ اپنے؟ ایہہ جی نر ہوندے وے، کھیرے بکرے نیں۔ کھیرے نیں؟ 7 مہینے۔ چیک کراؤ ذرا، چیک کراؤ۔ ہاں، چیک۔ دھیان نال صحیح چیک کرایا ذرا۔ کھیرا؟ تسلی نال، تسلی نال۔ اوہ وی چیک کراؤ۔ تسلی نال۔ کھیرے، واقعی کھیرے نیں۔ دوستو، بڑی اچھی کوالٹی دے، بریڈر کوالٹی دے، بادامی سنگاں والے نیں ماشاءاللہ۔ بہت اچھے۔ بہت۔ بادامی سنگاں والے جانور نیں۔ ہاں جی۔ تے بریڈر کوالٹی اے ماشاءاللہ نا، کھیرے نیں، 7-7، 8-8 مہینے دے نیں تقریباً، زیادہ اس توں زیادہ نئیں ہیگے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اچھا بھائی صاحب، ایہناں دے پیسے کنے آ؟ لاپر شاپر ایہناں دے ماشاءاللہ سوہنے، کلر وی سوہنے آ۔ پیسے بڑے جائز۔ ہاں جی، حکم کرو۔ 240 دے ہاں جی۔ نئیں، ایہہ زیادہ وا بھائی صاحب۔ میں یقین کہ ایہناں دا 3 منگدا پیا، لیکن حاجی صاحب میں 240 دے آ۔ بھائی صاحب، 1.20، 20 والے نئیں ہیگے۔ جائز گل اکو، اک منٹ بھائی، اک منٹ صرف ٹھہر۔ ہاں جی۔ اکو گل کر دیو، جائز جنے دے چھڈ دینے۔ تیرے بھائی واسطے۔ ہاں، اکو گل۔ 2.20 دے دیساں چا۔ میں کہیا اکو پکی آواز لا۔ 2.20 دے، تیرے بھرا دی قدر۔ یار نئیں، اینے والے ہیگے جانور۔ جے میرے عقل دا 2 لکھ دا۔ اچھا، کوئی جائز گل کر یار، اکو گل کر۔ پنج ہور۔ نہ اینا کھپایا کرو، تہاڈی مہربانی۔ یار، مہربانی، فیاض میرا نام۔ فیاض صاحب، ایہنوں ذرا تانہہ کرو، ایدھر۔ ہاں۔ اچھا، جائز گل کرو اکو ای۔ ہن توں میرے بکرے ایویں دیواؤں ایں؟ نئیں، ایویں نئیں دیواؤں گا، توں نئیں، ایویں دیواؤں۔ گل سن، اپنی جائز روزی رکھ کے نا، پکی آواز لا، آپاں ویچ کے فرق کریے۔ 2.10 دے دینا، گھٹ نئیں دے۔ نئیں، 2.10 وی زیادہ بیلی۔ یار، نہ۔ نئیں، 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 2 توں تھلے آنا پینا وا۔ 2 توں تھلے۔ نام کی دسیا اپنا؟ فیاض۔ فیاض بھائی، 2 توں تھلے آؤ، گل بننی آ فیر۔ 2 لکھ روپیہ مونہہ گننا پیا، جو گنن لگے طبیعت سیٹ ہو جاندی بندے دی۔ جے حال ای بندہ ویکھدا ہوندا۔ نئیں یار۔ جے اک اک بچہ 5-5 لکھ دا نہ بنے تے مڑ گل۔ اوئے اللہ دے بندیا، کوئی جائز گل کر یار، کوئی ویچن والی گل کر۔ پورے 2 دے دین، گھٹ نئیں دینے۔ 2 توں تھلے آ۔ مینوں، اچھا، میری گل تے سن لے۔ نئیں، مینوں نہ تنگ۔ اچھا، گل تے سن لے۔ اچھا، گل تے سن لے، گل تے سن لے۔ ہاں جی، ہاں جی۔ توں میرے ولوں 5 آکھے گا، میں 5 وی کہہ دینا۔ ہاں جی، ہاں۔ پہلے میری گل تسلی نال سن لے۔ جی، جی۔ گھبرا نہ۔ نئیں، کوئی گل۔ تیری مرضی نال، تیری رضامندی نال ویڈیو لگنی آ۔ اپنی مرضی نال تے نئیں وک جانے جانور۔ تیری مرضی نال وکنے آ نا۔ میری اک ریکویسٹ اے تیرے کول، تیرے فائدے دی گل آ۔ اچھا۔ 2 لکھ دا لکھ توڑ دیں گا نا، تے گل اگلے نوں سستی لگدی آ فیر۔ سمجھ گیا میری گل کہ نئیں؟ اچھا۔ ہن 2 لکھ دی رقم باہلی آ۔ حصہ وڈا آ۔ تھوڑا جیہا ایہدا لکھ توڑ دے، تھوڑا جیہا صرف، تھوڑا لکھ توڑ دے، اگلا بندہ کہوے یار واقعی جانور جائز ہیگے نیں۔ لکھ توڑ دے۔ توڑ دے، توڑ دے۔ نال میرا نہ لکھ۔ نئیں، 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 اکو گل کر۔ 1.90 دے پٹھورے۔ 1,90,000 روپیہ۔ ہاں جی۔ دوستو، 1,90,000 روپیہ فائنل کہہ رہیا وا۔ جانور چنگے نیں ماشاءاللہ۔ حکم نال۔ واقعی۔ دی برکت نال جیہڑا بچہ لائے جاسی، یا بھائی لائے جاسی، یا بہن لائے جاسی، دعا کریسی۔ بالکل ٹھیک۔ جانور واقعی سوہنے، جانور تیرے واقعی سوہنے آ۔ کھیرے آ ماشاءاللہ، بریڈر کوالٹی دے آ۔ نمبر میرا 0315۔ 0315۔ 9962846۔ 9962846۔ ہاں جی۔ چوہدری فیاض۔ ٹھیک، مہربانی۔ بلوچ۔ مہربانی ویرے۔ ہاں جی۔ شکریہ جی۔ السلام علیکم۔ السلام علیکم جی۔ جی وعلیکم السلام۔ کی حال چال اے جی؟ ساڈے سارے ویکھن والے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جی۔ ساڈے شاہ صاحب نیں ماشاءاللہ، ویسے تے سارے دوست بڑی محبت رکھدے نیں۔ ساڈے شبیر شاہ صاحب نیں ماشاءاللہ لاہور توں۔ جی، جی۔ اوہ بڑی محبت نال تہانوں یاد کردے نیں بھا جی۔ سانوں یاد کردے کہ تہانوں؟ تہانوں یاد کردے۔ اچھا، بہت مہربانی جی، وعلیکم السلام۔ نقصان وی کافی سارا ہو گیا وچاریاں دا۔ کس وجہ توں؟ اوہ بیوی فوت ہو گئی ایہناں دناں چ۔ اچھا، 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 اچھا۔ پٹ سی اوہناں دی، اوہ میرے کول ای۔ اچھا، اچھا، اچھا۔ بیعانہ بونا آیا سی، اوہ وی حلال ہو گئی۔ ہاں۔ میں الحمدللہ اوہناں نوں پٹ دی جگہ تے پٹ سوہنی لے کے دے دتی۔ ساڈی دعا ہے جی، اللہ تعالیٰ شبیر شاہ صاحب دا جیہڑا وی نقصان ہویا وا، ہاں جی، اللہ پاک اوہناں نوں اوہدا بہتر نعم البدل عطا فرماوے تے اللہ تعالیٰ اوہناں نوں صبر جمیل عطا فرماوے۔ بالکل صحیح گل۔ اچھا، ایہہ جیہڑی پٹھ آ اپنے کول، ایہہ کی ہیگی اے، گبھن آ کہ کی؟ ایہہ پہلا سوا سونا جی۔ پہلا سوا سونا ہلے؟ سوا سونا۔ دکھائیں تھلیوں ذرا۔ دیکھو، آ رہی اے۔ ہاں، واقعی پہلا سوا سونا وا۔ ہاں جی۔ ایہہ میرا خیال کوئی تھوڑا جیہا ہٹ کے آس ہوئی آ، ہے نا؟ کئی لوک نا، اگے اک دوست نے کمپلین کیتی، "حافظ صاحب، تہاڈے کول پٹھ گبھن، تسیں کہیا سی وی خالی آ، اوہ گبھن نکل آئی۔" ہاں۔ میں کہیا، "یار، ایہہ گل تے واقعی تیرے اولامے دی بندی اے۔" ایہہ تے فائدہ ہو گیا اگلے دا۔ آہو، فائدہ ہو گیا۔ تے کہندا، "نہیں، اسیں تے اٹھ دند ہوئے تے فیر کراس کرائی دی اے۔" ہاں، ہر بندے دا تہانوں پتا اپنا شوق آ۔ اچھا، ایہہ کی اے منہ؟ ایہہ وی اٹھ دند ہو گئی اے۔ اٹھ دند؟ کنی کڈھ گئی اے۔ ہاں، صحیح اے۔ دوستو، اٹھ دند پوری اے ماشاءاللہ، ہاں جی۔ جوان آ۔ تے پٹھ پر سوہنی اے، ناگری ڈبی آ، سنگ وی سوہنے آ، بیٹھویں سنگ آ۔ تے لاپر شاپر وی ٹھیک ہیگے آ۔ تے ماشاءاللہ کلر سوہنا، بڑا پیارا کلر آ، ناگرا ڈبا کلر آ۔ پیسے کنے حاجی صاحب ایہدے؟ ایہدا 1.30 منگدے بھا جی۔ اچھا، گبھن آ، خالی آ؟ گبھن کر کے گارنٹی نال دینی آ الحمدللہ۔ اچھا، کنی دیر دی گبھن آ ایہہ؟ کنی دیر دی گبھن آ ویرے؟ گبھن آ 3.5 مہینے دی بھا جی۔ 3.5 مہینے دی؟ ہاں جی۔ الٹراساؤنڈ کروا کے دینا تسیں؟ الٹراساؤنڈ نہیں، الحمدللہ اپنی گارنٹی اے۔ میری گل نہیں سمجھے؟ ہر طرح دی گارنٹی۔ اگلا کہوے میں الٹراساؤنڈ کرانا، تہانوں تے کوئی اعتراض نہیں؟ ایہہ الٹراساؤنڈ کروا کے لوے، کوئی مسئلہ ای نہیں سانوں، کوئی ایشو نہیں اے۔ خالی ہوئی تے تہاڈی آ۔ خالی ہوئے میری آ۔ قصہ مختصر بس ایہہ آ۔ بس۔ ٹھیک ہو گیا۔ خالی ہووے نا، اسیں بچے دے اچھا، ایہدا فائنل آواز کڈھو فیر، کنے دی ویچنی آ؟ فائنل 1.20 دی دے داں گے۔ 1,20,000 روپے دی؟ کوئی تھوڑا جیہا ہور جائز کرو، میں تے فون تے محبت کر لاں گے۔ نہیں، تھوڑا کر لو جائز، ہلے تھوڑا ریٹ زیادہ تھوڑا اے، تھوڑا جائز کر۔ 15 دی بھائی دے داں گے۔ ہیں؟ 1.15۔ اکو پکی آواز لا دیو، جے میں کہواں نا بعد چ تہانوں دوبارہ۔ دے لو تسیں۔ لا دیو، لا دیو۔ 1.10 دی دے داں گے دوستو پٹھ۔ ماشاءاللہ جی، 1,10,000 روپیہ کہہ رہے دوستو۔ پٹھ چنگی اے ماشاءاللہ، قد کاٹھ وی ٹھیک ہیگا وا۔ تے 3.5 مہینے دی کہندے گبھن آ، خالی ہوئی تے میں واپس کراں گا۔ خالی ہوئی تے میری۔ میری ذمہ داری اے، یعنی کہ ٹھیک ہو گیا۔ اپنا نمبر بولو فیر، ہور وی جانور دکھاؤ۔ 0302 70 70 95 95 838۔ 838۔ اس توں علاوہ وی کوئی ہیگا جانور؟ ہاں جی، اس توں علاوہ ہے۔ ٹھیک آ، ہور دکھاؤ کیہڑا ہیگا، بٹن نہ پا۔ بس ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، پھڑ لو ہن، پھڑ لو، ٹھیک ہو گیا، بس ٹھیک ہو گیا۔ آہ لیلی اے دوستو، آہ دیکھو چٹی۔ ٹھیک ہو گیا۔ تے آہ دوسرا؟ آہ شیرے کلر والا جیہڑا وا، آہ جیہڑا وا، ایہہ لیلا وا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سوہنے جانور آ، دونیں سوہنے آ۔ تے دنداں the condition آہ وا، کھول کے چیک کراؤ تاکہ کوئی دوست جیہڑا نا ویکھ کے لوے۔ صحیح، صحیح۔ کی اے دنداں نوں ایہناں نوں مسئلہ؟ دند ٹٹا ہویا وا۔ دند ادھرلا وی ٹٹا ہویا وا۔ ہاں، پوری ہوئی، دندوں پوری آ۔ دندوں پوری ہوئی ہوئی اے دوستو۔ دند دا اک سائیڈ دا ڈگا وی ہویا وا۔ فیر دوسرے گل تے ایہنوں ڈکا نہیں لایا۔ ٹھیک ہو گیا۔ میں ساری چنگھا تی سی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ آہ تسیں بڑی اچھی گل کردے او جیہڑی نا، کلیئر کر دیندے او گل۔ پتا کی ہوندا، ایتھے تہانوں پتا منڈی جانور ڈکے ڈُکے والے ہوندے آ۔ بالکل صحیح اے۔ تے ایہدے بچے پالی جانے آ۔ صحیح، بالکل صحیح۔ 2 مہینے بچیاں نوں ددھ پیا کے بعد کلو کو چوئے لیندے۔ بالکل صحیح اے، بالکل صحیح اے۔ اگے اک دوست نے نا ایداں ای، ہاں جی۔ اوہ میرا دوست سی، میں نام نہیں ہن اوہدا لینا ہیگا، چلو اوہدا وی کاروبار آ۔ ہاں جی۔ لیکن اوہنے کیتا کی آ، اوہنے نا جانور ویچیا وا، اوہدی عمر غلط دسی اوہنے۔ اوہ میرے بہاف تے اگلے بندے نے جانور لیا، میرے کول پچھ کے اوہنے پیسے لوائے۔ فیر بعد چ اوہنے مینوں فون کیتا کہ یار، اوہ بندے نے ویڈیو کلوز کر کے بنا کے سانوں دکھا تا جانور، جانور چھوٹا وا تے اوہنے دسیا وڈا سیگا، لیکن اوہ جانور اینے دا ہے نہیں جنے اوہنے پیسے میرے کولوں لے لئے۔ صحیح ہو گیا۔ ہن بعد چ فیر اوہنے واپس وی نہیں کیتا تے نہ ای چینج کیتا وا۔ نہیں، تے آہ تسیں بڑا چنگا کردے او جیہڑا پٹ کے منہ دکھا تا کہ بھائی اوہدا دند ڈگا ہویا وا، سدھی صاف گل۔ تہانوں فون ایہہ گل دا مزہ وا۔ پٹ سیگی، تہانوں دوست نے فون کیتا۔ نہیں، تہاڈا کدی نہیں اولامہ آیا مینوں۔ اوہدے نال 2 منٹ چ اپنا سودا ہویا۔ بالکل صحیح۔ اوہنے کہیا، "حافظ صاحب، میں اینے دینے آ۔" جی۔ اوہنے اگلے لمحے دے وچ بیعانہ سینڈ کر تا۔ بالکل صحیح اے۔ تسیں مینوں دیکھو، تسیں اگر ہیرا پھیری نہیں نا کردے، الحمدللہ، تے تسیں مستقل چلدے او، مینوں تہاڈا اج تک اولامہ نہیں آیا۔ تسیں وی جانور کنے ویچے آ میرے حوالے نال۔ بالکل ویچے۔ لیکن تہاڈا اولامہ نہیں کدی وی آیا ہیگا۔ لیکن میں ایہی کردا ہوناں کہ یار گل جائز کریا کرو تے صحیح کریا کرو، جھوٹھ نہ بولیا کرو۔ فرید صاحب، گل ایہہ آ۔ جی، جی۔ سیانے کہندے آ بھئی مرغی نہ کھاؤ، آنڈا روز کھاؤ۔ آنڈا کھا لو، سمجھدار بندے واسطے تے ایہی اے نا۔ اچھا، ایہدے کنے پیسے حاجی صاحب؟ ایہدا مل 65 کردے آ۔ اچھا۔ 60,000 دی دے دینی پٹ۔ نہیں حاجی صاحب، ایہدا مل زیادہ وا۔ ایہہ دو بچے۔ میری گل سنو، میری گل سنو، بھلا کی مسئلہ وا؟ جیہڑے وی بندے نے لینی اے نا، تسی ہن جانور دے دند کھول کے دکھائے آ، اوہنے ہر چیز پہلے اگے رکھنی اے۔ ہاں جی، بالکل۔ تسی اوہدے حساب نال مُل ایہدا پیکج والا لاؤ گے تے گل بننی اے۔ ایہدا پیکج اے بھا جی، 55,000 دی بکری۔ نہیں، 55 نہیں، زیادہ وا۔ زیادہ وا۔ ہاں، بئی ایہہ لئی فیر۔ من لو گل، تسی فیر مہنگی لئی اے۔ نہیں، نہیں، نہیں۔ پتا کی اے؟ اسی اکو گل، پکی آواز لاؤ تے تسی اپنی روٹی رکھو وچ۔ پکی گل اکو ای آ۔ ہاں، پکی۔ 50 توں فیر میں گھٹ نہیں دینا۔ 50 توں گھٹ نہیں دینی۔ 100 وی نہیں گھٹ ہونی۔ ٹھیک ہو گیا۔ تہاڈے کہن تے۔ ٹھیک آ۔ مہربانی۔ میں کہیا بالکل ای مناسب تسی کہیا کر دیو، میں جیہڑی گنجائش سی ختم کر دتی بالکل۔ ٹھیک ہو گیا، 50,000 روپیہ فائنل آ۔ ہاں جی۔ تے دو بچے آ، اک نر آ، اک مادی آ، دونیں شیرے پرنٹ، اک شیرا وا تے اک ڈبا آ، ہے نا؟ ہاں، 2 مہینیاں نوں اللہ دے ناں نال بچے 25,000 دے آ۔ ہاں، ٹھیک ہو گیا۔ اچھا، فون نمبر بولیو اپنا۔ 0302۔ 0302۔ 70۔ 70۔ 95۔ 95۔ 838۔ 838۔ کیہڑی جگہ توں؟ کال واٹس ایپ، بجلی گھر سمندری روڈ، فیصل آباد۔ بجلی گھر سمندری روڈ، فیصل آباد، کال واٹس ایپ موجود اے۔ نکو ٹیڈو، بڑی سوہنی بکری آ وی۔ اوہ وی دکھا دے یار۔ ایہہ اج پیکج میں کہیا دوستاں نوں۔ ٹھیک ہو گیا۔ چھوٹے پیکج۔ اوہ دُدھ والی لگدی مینوں۔ دُدھ والی، مگر بچہ وی اے۔ آہ دکھا دے، جہاز وی دکھا دے۔ دوستو، آہ جہاز اُڈدا وی دیکھ لوو، کئیاں نوں بڑا شوق ہوندا وا اُڈدا ویکھن دا جہاز، تے میں کہیا چل ایہہ وی دکھا دئیے دوستاں نوں۔ اچھا۔ ماشاءاللہ، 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 کیا بات آ، کیا بات آ، کیا بات۔ آ پکھی، ایہدا ہن مُل ایہدا نا، ایہہ لئی۔ تسی کرو کوئی نہیں۔ 40، 6، 46 دی۔ ہاں، بغیر خرچے کرائے۔ اچھا، پٹھ ماشاءاللہ کیا بات آ، بہت پسند آئی یار پٹھ، ڈبل ہڈی دی پٹھ آ دوستو، بادامی سنگ آ، لاپر وی ٹھیک ہیگے آ، نکوڑا وی ٹھیک آ، ماشاءاللہ کیا بات آ۔ دل خوش ہو گیا تہاڈی پٹھ ویکھ کے، ایمانداری نال، حقیقت گل آ۔ مہربانی سر۔ بہت اچھی پٹھ آ، گلائیاں پلائیاں والی پٹھ ہیگی آ۔ رہائی صاحب، پیسے کنے؟ دوست تہانوں کہندے بھائی تسی تعریف نہ کریا کرو، ریٹ ودھ جاندا۔ مینوں واقعی کہندے آ، مینوں دوست کئی کہندے آ تعریف، لیکن کئی جانور جیہڑے ہوندے نا سوہنے لگدے آ تے اوہ اوہناں دی تعریف کرنی پیندی اے، لیکن میں ریٹ فیر وی مناسب ای لے کے دینا ہوندا واں۔ میں زیادہ نہیں کرن دیندا، جیہڑا بندہ زیادہ کرے، میں کہہ دینا ہوندا کہ ایہنے زیادہ ریٹ کیتا۔ بیٹا دیکھو، دھاری چیک کرا لو۔ ہاں جی۔ بادامی سنگی۔ ماشاءاللہ، سوہنا مسارا میں دس دتا پہلے ای۔ مونہہ چوں کھیری۔ کھیری آ، واہ جی واہ۔ تے نک تے کھرونڈیاں دا نشان۔ چیک کراؤ، دند صحیح نہیں چیک کرائے، دند صحیح چیک کراؤ۔ ہاں، کھیری آ واقعی۔ ٹھیک ہو گیا۔ اچھا، کنے پیسے جی دسو، حکم کرو۔ ایہدا مُل کردے 65,000 روپے۔ اچھا۔ 60,000 دی دے دینی پٹھ۔ 60,000 دی دینی اے؟ کوئی تھوڑا جائز کرو۔ ساڈے وی جائز کریے۔ ہاں، جائز کرو۔ اوہی گل فیر، اکو ای۔ اکو، اکو پکی بات۔ پورے 55۔ پورے 55؟ 55 دا۔ کوئی ہور پیار محبت؟ نہیں، ہن تھوڑی کال تے محبت کر لاں گے۔ کال تے ہو جائے گی؟ کال تے محبت کر لاں گے۔ کئی دوست کہندے نیں، اسی کہندے نیں کارگو چھڈ دیاں گے۔ ٹھیک آ۔ ہن اک دوست نوں کارگو کراؤن گئے، 8,000 روپیہ کارگو دے خرچہ آ گیا۔ نہیں، اوہ کارگو تسی وچ رکھیا ای نہ کرو، تسی صاف ای مُل کر کے کارگو اگلے دی۔ ایہی میں کہیا بھائی، ہن تسی کہیا نکا جیہا پیکج، نکی جیہی گل کرتی اے۔ اچھا چلو، کنے کہے ہن ایہدے فائنل؟ پورا 55,000۔ 55,000 روپیہ، فون تے پیار ہور ہو جاؤگا۔ تھوڑا جیہا ہوئے گا۔ چلو ٹھیک ہو گیا، اپنا فون نمبر بولو۔ ہن اوہ وی چیک کراؤ، اک واری بولاں۔ چلو ٹھیک ہو گیا، لیو لیو جی۔ وعلیکم السلام جی۔ اچھا، آہ ٹیڈی بکری، ایہدے مگر اکو ای بچہ وا؟ اکو حوانہ چیک کراؤ۔ ہاں، حوانہ صحیح اے ماشاءاللہ۔ وڈیاں وڈیاں نال ماشاءاللہ۔ ہاں جی، ہاں جی۔ تے مونہوں پوری اے ایہہ؟ مونہوں چھ دند۔ چھ دند آ؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ ایہدے پیسے کنے حاجی صاحب؟ ایہہ اک سوا سوئی دا پہلاں ای۔ اچھا، ایہہ پیسے دسیو کنے؟ مختصر جیہی گل کرنی یار، ویڈیو لمبی ہو گئی ذرا۔ ہاں۔ ہن گھٹ نہیں ہونے۔ ٹھیک آ۔ 45,000 دی تینوں۔ 45,000 دی؟ 45 دا۔ کوئی ہور پیار ہیگا تے کر لو۔ تسی مینوں کہیا کہ ویڈیو تھوڑا جیہا کر لو پیار تے ہیگا۔ یار فیر میں گنجائش نہیں چھڈی۔ نہیں چھڈی؟ نہیں چھڈی۔ چلو ٹھیک ہویا، فون نمبر بولو اپنا۔ 0302۔ 0302۔ 70۔ 70۔ 95۔ 95۔ 838۔ 838۔ مولوی آصف صاحب، بجلی گھر فیصل آباد۔ فیصل آباد۔ ٹھیک ہو گیا، مہربانی جی۔ جی، thank you sir, بڑی مہربانی۔ وعلیکم السلام۔ کی حال چال آ ویرے؟ الحمدللہ صاحب، تسی سناؤ؟ ایہہ آ جیہڑی پٹھ توں پھڑی ہوئی اے، کنی دیر دی اے؟ ایہہ ہیگی 3 کو مہینے دی۔ 3 مہینے دی آ؟ ہاں جی۔ اچھا۔ بچہ ای آ۔ اچھا، بچہ وا، ٹھیک ہو گیا۔ تے دوستو، پٹھ سوہنی اے، 3 کو مہینیاں دی ہیگی اے، جیہڑے بندے نے رکھنی اے، شوق والی پٹھ ہیگی اے۔ کنے پیسے ایہدے ویرے؟ ایہدا 35,000 روپیہ منگدے جی۔ تے ویچنی کنے دی اے؟ دیکھ لو کتھے تک اے جی۔ اکو گل دس دے نا، کتھے ویچنی جائز کر کے۔ فائنل اکو ای گل۔ 3 مہینیاں دی، ہاں۔ فائنل 30 چھڈ داں گے۔ نہیں، اکو گل کر دے فائنل، جتھے چھڈ دینی جائز۔ دیکھو، چیز رکھن والی اے، شوق والی اے۔ میں تیری گل سمجھ گیا پتر، جانور چھوٹا وا، ریٹ توں زیادہ کری جانا وا۔ ریٹ تھوڑا مناسب منگ لا، ویچیے آپاں ایہنوں۔ چلو، ایہہ 28 دی کر دے۔ صاحب، ادھر ہویو ذرا اک منٹ۔ ہاں جی۔ 28۔ اکو ای فائنل گل، کوئی گل نہیں، کوئی گل نہیں حاجی صاحب، کوئی گل نہیں، کوئی گل۔ بسم اللہ۔ اکو ای فائنل ای آ۔ پکی آواز لا دے اکو ای، ہاں جی۔ دو ای 25 دی ہو جائے گی۔ میں کہیا پکی آواز لا دے، اپنی جائز روزی رکھ کے۔ میں مناسب کر دتا۔ ہور کر لا، گنجائش ہیگی اے۔ 25,000 روپے فائنل۔ چلو، فون نمبر بول اپنا۔ 0305۔ 0305۔ 7740۔ 7740499۔ 499۔ 499۔ اک ہور نمبر، اوہ وی لے لو۔ بس ٹھیک اے بیٹے، اک ای بہت صحیح اے۔ واٹس ایپ اوتھے بنی اے۔ چلو، 0316۔ 7940۔ 7940۔ 722۔ 722، ٹھیک ہو گیا، مہربانی بیٹے۔ ٹھیک اے۔